الشرک باللہ پہلا گناہ اگر بندے اندر شرک پایا جاتا ہے اس بندے دا کام نہیں جے رہتا اللہ اکبر کبیرہ شرک اتنا بڑا گناہ اللہ دے قسم اللہ اس گناہ نو برداشت نہیں جے کر دے اللہ اس گناہ نو برداشت نہیں فرماندے میرے نبی فرماتے ہیں شرک بہت بڑا گناہ ہے ان الشرک لظلم عظیم شرک بہت بڑا برائی شرک بہت بڑی برائی اللہ اکبر کبیرہ سنی امیرہ کتنا بڑا شرک ہونا آمینہ دلال فرماندے نے ہر بندے دے ہر گناہ کو معاف کر دیتا جائے گا اللہ دی قسم اگر ہوتے نام اعمال دے اندر شرک نہ ہویا ایک نہ ایک دن جنت اندر چلا جائے گا اگر تیرے پلے اندر ایک بھی شرک جیسے غلطی آ گئی ساری آخرت کی زندگی جہنم اندر گزار کے جائے گا اللہ کو اکبر کبیرہ سنی امیرہ اللہ شرک برداشت نہیں جے کرنا آقا فرماتے ہیں الشرک باللہ اپنی دنیا اندر نظر دے دوڑا اپنے علاقے اندر نظر دے دوڑا اپنے محلے اندر نظر دے دوڑا اپنے شہر اندر نظر دے دوڑانا کیا تینوں شرک نظر آندا کہ نہیں شرک جیسے گندی بیماری تیرے میرے ملک اندر پائی جاندے کہ نہ تیرے میرے گھر اندر پائی جاندے کہ نہ بلکہ میں انج کہاں گا اج دا نام دا اہل حدیث اس گندے گناہ دے اندر ملوث ہو چکے ہے اس گندی بیماری دے اندر ملوث ہو چکے ہے اللہ اکبر کبیرہ سونے ابیرہ آقا فرماتے ہیں شرک نو اللہ نے معاف نہیں دے کرنا اس جگہ تے شرک کیتا جائے اللہ دے قسم اس جگہ تے کٹ نہیں دے رہندا اس بندے اندر شرک جیسا گناہ پایا جائے آقا فرماتے ہیں یہ دنیا تے تنگ ہو جاندی ہے لوکاں دے قدم چومن تے مجبور ہو جاندا ہے لوکاں دے ہاتھ چومن تے مجبور ہو جاندا ہے قبراں تے ذلیل ہوندا پھردا ہے شجراں تے ذلیل ہوندا پھردا ہے ہر کلومیٹر تے تینوں دربار نظر آئے گا اس دربار نے ٹاکیاں بلیاں نظر آن گیاں لوگ چڑھاوے چاندے نظر آن گے لوگ بکرے دیندے نظر آن گے لوگ نظروں نیاز دیندے نظر آن گے اوے کادا اسلام تے کادی مسلمانی اج دا اہل حدیث بھی اس بیماری دے اندر ملوث ہو چکے ہیں اللہ میری توبہ عبادت کرنی ہے کلا دی پوجا کرنی ہے کلا دی معبود ہے کلا اللہ اکبر کبیرہ تے میں محمد دا ترانہ پیش کراں رب دا کھائیے رب دا گائیے غیران دے در تے اسی کیوں جائیے جیڑا رب دا دیتا کھاندا ہے تے رب دا دیتا ہویا پہندا ہے او باجی تے سبحان اللہ رب دا کھائیے اوے سانو رب نے عطا ہی نہ کر چھڈیا ہے سانو کسی ہور پاسے جان دی لوڑ ہی کافی رب دا کھائیے رب دا گائیے غیران دے در تے اسی کیوں جائیے سن پیغام اوے لوگ کچھ بھی نہیں دے سکتے اے سارے کمال میرے کلے رب دے پکی یاری رب نال لائیے غیران دے در تے اسی کیوں جائیے غیران دے در تے اسی کیوں جائیے اوے کٹ سکتے ہاں مر سکتے ہاں بوغا رب دا نہیں چھڈ سکدے ہاں اے بلال دا نعرہ ہے امیہ گرم ریت دے انگاریاں تے لٹا کے پوچھدا ہے بلال دس محمد دا کلمہ چھڑنا کہ نہیں چھڑنا تے حضرت بلال کالا رنگ تے ابشے دے رہن والا تے بلند آواز نال کہندا اللہ احد اے رب دا پلہ پھڑ لیا ہن بھی امیہ جنے دل کردا ہی کر ہن بلال ڈولے گا نہیں توحید تو صحابہ نے جانا دے دتیاں نے لیکن رب دے نال شرک نہیں کیتا کٹ سکتے ہاں مر سکتے ہاں بوغا رب دا نہیں چھڈ سکتے ہاں کیوں پکی یاری
رب نال لائیے غیراں دے در تے اسی کیوں جائیے غیراں دے در تے اسی کیوں جائیے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے پہلا گناہ جڑا بندہ اس گناہ دے اندر ملوث ہو گیا آقا فرماندے او دے پلے کھ بھی نہیں رہندا اللہ دی قسم ساری زندگی قبراں تے متھا رگڑدا رہے ساری زندگی درباراں تے جاندا رہے ساری زندگی چڑھاوے چڑھاندا رہے کچھ نہیں ملنا اللہ دی قسم سوائے بربادی تو کچھ نہیں ملنا آؤ توجہ فرمانا دوسرا گناہ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے الشرک باللہ والسحر آمینہ دلال فرماندے نے دوسرا گناہ جس جگہ تے جادو کیتا جائے یا جادو کرنے والا جادو کروان والا تے جادو کرنے والا اینا دونوں دے پلے بھی کھ نہیں جے رہندا جادو کرنے والا بھی کنگال تے جادو کرانا والا بھی کنگال برحق ہے ہو جاندہ ہے لیکن میرے یہاں سونے ویرا جڑا بندہ جادو کرواندہ ہے آقا علیہ السلام فرماندے نے سن وائر آمینہ دلال فرماندے نے جادو کرنے والا بندہ اور جادو کروان والا بندہ انہاں دونوں بندیاں دا میں محمد نال کوئی تعلق نہیں میں محمد انہاں دا کچھ نہیں لگدا اے میرے کچھ نہیں لگدے اللہ اکبر اج میرا باپ 6 کلیاں دا مالک ہوے 7 کلیاں دا مالک ہوے مربے دا مالک ہوے تینوں گھر اندروں کہہ دے وے چاچو میرا کچھ نہیں لگدا میں تیرا کچھ نہیں لگدا میرے سنیا لوگاں دے کول چلا جائے گا پھر دے نمبردار کول چلا جائے گا پھر دے چوکری کول چلا جائے گا ایم پی اے کول چلا جائے گا ایم ایل اے کول چلا جائے گا گڈیرے کول چلا جائے گا ابو دے یار دے بیٹی کول چلا جائے گا جی خیریاں ہے اے معاملہ بن گیا ہے میرا ابو مربے دا مالک ہے اسی 4 ویراں لیکن میرے ابو نے مینوں یہ گلاں کہہ دتیاں نے تو میرا کچھ نہیں لگدا تے میں تیرا کچھ نہیں لگدا اگر عدالت اندر جا کے لکھوا دیتا میرے پلے تے کھ بھی نہیں رہے گا اے جڑی 4-5 کلے پہلے مینوں آندی مینوں کھ بھی نہیں ملے گا اوے اللہ دی قسم انہاں 5 کلیاں پیچھے ابو دا گھر نہیں چھڑدا تے میرے محمد نے اللہ دے کولوں جنت لے کے دینی ہے اس محمد دی سنت نوں کیویں چھڈ کے بیٹھا ہویا ہے میرے نبی نے جنت لے کے دینی ہے آقا نے جنت وچ لے کے جانا ہے نبی نے حوض کوثر تو پانی پلانا ہے اس محمد دی سنت نوں چھڈ کے تے اج بیگانہ بن گیا مسلمانی دا دعویٰ کرنے والا مسلمان کہلوان والا جی میں جگہ تے مسلمانی والا کام ایک بھی نظر نہیں آندا ساڑھے گھراں دے حالات خطریاں جیسے ساڑھے گھراں دے ماحول کنجراں جیسے ساڑھے گھراں دے اندر کنجر دا ماحول چلدا پیا ہے انگریز دا ماحول چلے قانون چلے تے انگریز دا چلے قانون چلے تے جناب اللہ گورے دا چلے قانون چلے تے کنجراں دا چلے تے مسلمانی دا دعویٰ کا قانون کنجراں والے دعویٰ مسلمانی دا نظام چلے تے لوگاں دا دعویٰ میرے محمد دے نال محبت دا اللہ اکبر کبیرہ آمینہ دے لال فرماندے نے لیسا منا کائنات والے او جڑا بندہ جادو کرواندا ہے جادو کرن والا تے جادو کروان والا آمینہ دے لال فرماندے نے اس انہاں لوگاں دا میری امت نال تعلق ہی کوئی نہیں او میرے سنیا ویرا سن ذرا آقا علیہ السلام فرماندے نے اے جادو کرن والا اتنا ظالم آقا علیہ السلام فرماندے نے رب العالمین جہنم دے گڑے اندر سٹن گے اے تھلے ہی جاندا رہے گا آمینہ دلال فرماندے نے جادو کروان والا اے دنیا تے برباد ہو جایا کر دے دنیا تے یہ دعوی کھ نہیں رہندا اے دیکھیا ہوئے گا معاشرے میں جڑا بندہ کسے تے ایویں دی گندی بیماری چھڑک دیندا ہے او دعوی کھ نہیں رہندا تے کرن والے دعوی کھ نہیں رہندا کروان والے دعوی کھ نہیں رہندا دنیا تے ناکامی مقدر بن جایا کر دی دنیا تے مصیبتاں تے آفتاں اس انسان دا
مقدر بن جاندے یا اللہ اکبر کبیرہ سن امیرہ اے گٹ پاساں دے بیٹھے نے ہاتھ چک کرن والے لکیراں وکھا لو قسمتاں جگا لو لکیراں وکھا لو قسمتاں آزما لو اسی لکیراں ویکھ کے کہہ دینے دس دینے کنیاں شادیاں ہونیاں نے دس دینے کنی